السلام عليكم. من قالوا زين فرمان لي وميت لنا متى تصبح بخير خيريت كي ديتم كي زو ديو تايلر اوت لما سهر بو باندش پاک بجي دي ستاپ مي کچھ کو بس خالی دي اس پا دیں گاڑے ستاپ دوبارہ پک اپ کون دے ما سر دا ویڈیو او گورا ایک ویڈیو مخواہ شوا لائک او کمنٹ ہم کوای او بیا ملاوی گو دا ویڈیو نا بعد نورا دے ما سر دا ویڈیو او گورا من گرو دا ضرور اسی لما دا باکی کارواش دے دا باکی سالون دے دا اور پسی برگر کنگ دے بیا اطلس ہنی دا اپا گتار ٹولی ریسٹورنٹی دی آغا محامو بیا زمان مکڈونل دی ناکی پیٹیریا گانی دی سو ریسٹورنٹ دی دا پیٹی زمان مکڈونل دی مال مکڈونل تا سٹاپ روستو او دا محامو چتا اس تا کمخکاری دا لری دا ٹاؤن سکوئر بیلڈنگ گان دی چکم دے زمانگ دا مکڈونلڈ لوگو دا ایم دے تا چکم دے نادل حمر دے دوست نادل حمر کیوں لانے ماں